اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دھرتی پنج دریاواں دی، ایہہ نگری ٹھنڈیاں چھاواں دی، ہائے ہائے۔ ایہہ کھیتی نرم کپاہواں دی۔ حضرات گرامی، مکھن جٹ پنجابی چینل ولوں اج دی ایہہ کاوش بڑی کامیاب رہی، جیہڑی گورنمنٹ نے کیتی طلبہ اور طالبات دے ذریعے۔ اج ایہہ ایس چک چ آئے، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال۔ تو ایہناں دی اج کاوش بہت اچھی رہی۔ ایہناں نے زمینداراں دا شعور اجاگر کیتا۔ جیہڑا روایتی زمیندارا آ رہیا سی، اوہ توں ہٹ کے نویں تکنیک ایہناں نے دسی۔ ایہناں نے دسیا کہ زمین دی تیاری کیویں کرنی آ، ایہناں دسیا بیج کیویں کیرنا وا، ایہناں دسیا کہ کھاد جیہڑا ہیگا وا اوہ جیہڑی بجائی توں کنے دن بعد پاؤنی آ۔ ایہہ بہت اچھی کاوش آ جی۔ ایہدے نال ویسے میں امید کردا واں کہ اس واری جیہڑی گندم دی فصل آ اوہ 5 توں 10 من فی ایکڑ ودھے گی انشاءاللہ تعالیٰ۔ جیہڑی ایہناں دی سپیچ سی اج، جیہڑے ایہناں دے لیکچر سی، جیہڑے سارے طالبات اور طلبہ نے دتے، ایہدے نوں ساریاں نے سراہیا۔ پورے چک دے جیہڑے زمیندار سی، اوہناں نے کہیا کہ ایہہ تکنیک تے ہجے تک سانوں دسی نہیں کسے نے وی۔ اور اسیں اوہی پرانے پیو دادے والے سرکل تے چلدے آ رہے سی، جیہدے نال جیہڑی ایوریج اوہ 30-35 من توں زیادہ ہوندی نہیں سی۔ لیکن جیہڑے اج ایہہ مزید مشورے سانوں ملے آ، اوہناں نے کہیا، دل نے تسلیم کیتا کہ اس واری انشاءاللہ تعالیٰ خاطر خواہ پیداوار ملے گی۔ تو ایہہ جیہڑی گورنمنٹ دی کاوش آ، ایہنوں اسیں سراہنے آں جی چک والے۔ تے مکھن جٹ پنجابی چینل والیاں دی کوشش نال ایہہ جناب اج دے جیہڑے میٹنگز تے رکھیاں گئیاں، پنڈ دے مختلف کونیاں تے جیہڑا وزٹ کیتا گیا، ایہہ فصلاں وی ویکھیاں گئیاں، زمین دے بارے وی ویکھیا گیا، زمین دی جیہڑی لیبارٹری ٹیسٹ آ اوہدے بارے وی دسیا گیا۔ تو جناب، ایہہ اج دا دن ایہہ بڑا یادگار دن آ اور خاص طور تے ساڈے ملک واسطے، ساڈے پنجاب واسطے بہت بہترین رہیا اج دا دن۔ تے انشاءاللہ امید کردے آں کہ اگر گورنمنٹ ایہہ کوشش کردی رہی تے اسیں گندم چ خود کفیل ہی نہیں ہو جاواں گے، باہر وی بھیجاں گے۔ انشاءاللہ۔ تے جیہڑی مہنگائی دا رونا رویا جا رہیا وا، گورنمنٹ نوں کوسیا جا رہیا، ویسے میں کہندا گورنمنٹ نوں کوسن دی بجائے اسیں آپدی پیداوار ودھائیے۔ اگر اسیں پیداوار ودھاواں گے تے مہنگائی ساڈے تے اثر نہیں کرے گی۔ تو آخر تے جناب میں کہندا کہ ایہہ شعر تے میں اپنی ایہہ گفتگو دا اختتام کردا کہ میرے دیس تے مالکا نہ اترے کوئی عذاب، میرے دیس تے مالکا نہ اترے کوئی عذاب، تیرا وسے کعبہ سوہنیا، میرا وسدا روے پنجاب۔ پاکستان زندہ باد! پاکستان زندہ